اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں۔ ہاں یاد آ گیا کہ قاری صاحب کے خطاب سے پہلے ایک چھوٹی سی نظم کے لیے دعوت دیتا ہوں عبد الرحمن یوسف صاحب کو کہ وہ مائک پہ آئیں اور ایک چھوٹی سی نظم سنائیں۔ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، زندگیاں بیت گئیں پر پھر بھی اجالا نہ گیا۔ میں نے ایک بار کہا میرا دامن خالی ہے، اتنا دیا مجھ کو میرے اللہ نے کہ مجھ سے سنبھالا نہ گیا، کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ جس کلام دا حکم ہویا وہی سنا کے زیادہ چاہوں گا۔ عرب وچوں شرک نو مٹایا تے حضور نے، پتھراں نو کلمہ پڑھایا تے حضور نے، روندی ہوئی لکڑی نو ورایا تے حضور نے، کوڑے خون وچ میٹھا پایا تے حضور نے، کجیاں نو سینے نال لایا تے حضور نے۔ اور کسے نبی نو معراج کدوں ہویا ہے، فلکاں تے بیڑا پایا تے حضور نے، فلکاں تے بیڑا پایا تے حضور نے۔ ایڈا سونا تانوں اے نصیب دے چھڈیا، زندگی دا باغ تے نصیب دے چھڈیا، تساں سو مریض تے طبیب دے چھڈیا، اچیاں شاناں والا ادیب دے چھڈیا، اقصی مسجد لے خطیب دے چھڈیا، اقصی مسجد لے خطیب دے چھڈیا۔ یارو ایتھے دیندا کسے نو کوئی کچھ نہیں، میں تیرا بہو کے اپنا حبیب دے چھڑیا۔ ہووے جے قرآن سینے سینہ کنہ سجدہ ہے، صاف تے شفاف ہووے اینہ کنہ سجدہ ہے، جدے وچ حج او مہینہ کنہ سجدہ ہے، عرباں نو جاوے او سفینہ کنہ سجدہ ہے، حضور دی پیشانی تے پسینہ کنہ سجدہ ہے۔ ہر چیز سجدی ہے، ہر چیز سجدی ہے اپنے مقام تے، شہرہ میں چو مکہ تے مدینہ کنہ سجدہ ہے۔ آخری جملہ توجہ میرے ول کرنا ہے، جملہ سماعت فرمانا۔ پیار میرے نبی دا کائناتوں وچوں بولدا، اج میری بڑی ہوئی ناتوں وچوں بولدا، قاری قرآن دی قراتوں وچوں بولدا، نبی دی معراج والی راتوں وچوں بولدا، رب نال ہوئی گل باتوں وچوں بولدا، نبیاں دے نال ہوئی ملاقاتوں وچوں بولدا، معراج وچوں ملے تو فہات وچوں بولدا، نبی تے صحابہ دی جماعت وچوں بولدا، نبی تے صدیق والے ساتھ وچوں بولدا، عمر غنی علی دی ذات وچوں بولدا، طلحہ زبیر نال ساتھ وچوں بولدا، امنی عشت حضور دی برات وچوں بولدا، قدرتاں ہر جا کمال بولدا ہے، چھوٹا ہووے وڈا ہووے بال بولدا ہے، کسے بھی ذہن دا خیال بولدا ہے، عرض و سما دی سجاوٹ اندر آقا جی دا حسن و جمال بولدا ہے، جتھے جتھے اللہ دا نام پہنچدا ہے، اتھے اتھے آقا جی دا نام بولدا ہے۔ توحید والا نعرہ جس ویلے لگ جاندا ہے، توحید والا نعرہ جس ویلے لگ جاندا ہے، کعبے اتے چڑھ کے بلال بولدا ہے۔ جملہ سماعت فرمانا، او دے بول اتے رب دا قرآن بن جاندا ہے، جدوں سونا آمنہ دا لال بولدا ہے۔